محترم جناب صاحبزادہ حافظ بابر فروق رحیمی صاحب، شہر لاہور کے ناظم تبلیغ شیر ربانی حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب کو بھی خوش آمدید کہتے ہیں۔ ہمارے مرکزی رہنما صاحبزادہ یونس عدیل صاحب، مرکزی جمعیت اہل حدیث کے مرکزی رہنما رانا محمد داؤد صاحب، اسی طرح مرکزی رہنما حافظ محمد نواز صاحب، دوسرے خطباء جو تشریف فرما ہیں، دل کی اتھے گہرائیوں سے ہم ان کو خوش آمدید کہتے ہیں۔ اب میں بلا تاخیر ایک چھوٹی سی نظم، اس کے بعد فضیلت الشیخ حضرت مولانا قاری عبد المنان راسخ حافظہ اللہ تعالی صاحب کا خطاب ہوگا۔ انعام الہی عابد صاحب کو میں دعوت دیتا ہوں کہ وہ نعتیہ کلام سنائیں، اس کے بعد انشاءاللہ شیخ صاحب کا خطاب شروع ہوگا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دربار صدیقی دے وچ جے ہوندی زہرا دی توہین، دربار صدیقی دے وچ جے ہوندی زہرا دی توہین، پھٹ ویندا مچ ویندا کوہرام مدینے وچ، پھٹ ویندی پاک زمین، تے چار کھجیاں منگے جنتی ملکہ، چار کھجیاں منگے جنتی ملکہ، نہیں آندا عابد یقین، چار کھجیاں منگے جنتی ملکہ، نہیں آندا عابد یقین، اے بختان سبائیاں دا جو بہت کمینہ لائین، مدنی دے بعد راغبر او صدیق مننا پوسی، مدنی دے بعد راغبر او صدیق مننا پوسی، آقا دیار غارے، آقا دیار غارے تسلیم کرنا پوسی، مدنی دے بعد راغبر او صدیق مننا پوسی، صدیق دی صداقت نو جاندا جہان، صدیق دی صداقت نو جاندا جہان، آقا دا یار بنیا سونے دا یار بنیا، مدنی دا یار بنیا پہلا سیو جوان، خلافت بلا فصل دا، خلافت بلا فصل دا حقدار مننا پوسی، مدنی دے بعد راغبر او صدیق مننا پوسی، غاراں دے وچ بھی نالے محبت والا جملہ، غاراں دے وچ بھی نالے مزاراں دے وچ بھی نالے، غاراں دے وچ بھی نالے مزاراں دے وچ بھی نالے، سفراں دے وچ بھی نالے حضراں دے وچ بھی نالے، پر دشمن صدیق دے نو، پر دشمن صدیق دے نو پٹ پٹ کے مرنا پوسی، مدنی دے بعد راغبر او صدیق مننا پوسی، آقا دیار غارے، آقا دیار غارے تسلیم
کرنا پوسی مدنی دے بہادر خبر او صدیق مننا پوسی۔ السلام علیکم۔